نظر دوڑانا جڑے پچھلے سال اتنے تیرے نال نماز پڑھیا کرتے سن اج وہ نظر نہیں آتے سحریاں افطاریاں تیرے نال کریا کرتے سن اج نظر نہیں آتے چل قبرستان جا کے ویکھنا تینوں بابیاں دیاں بھی قبراں نظر آن گیاں تینوں بچیاں دیاں بھی قبراں نظر آن گیاں تینوں جواناں دیاں بھی خبراں نظر آن گیاں اے اللہ پاک نے جوانی دیتی ہے نا آ عبادت گزار بن جا آ عبادت کرن والا بن جا آ گناہاں نو چھڈ دے فرمایا وا شابن نشا فی عبادت اللہ فرمایا ایسا جوان جنوں رب دی عبادت دا نشا لگے ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ ہر بندہ مارا مارا پھر دائے گا اللہ پاک فرمائیں گے اے جوانا جوانی اندر